اتلے پتھر نے پھرنے دانے نے پسیچنے دانے پان دا راہ بھی اتھوں ہی ہوندا سی بزرگ فرماؤندے نے جیڑا دانا اس کلی دے نال نال جدوں تک رہندا سی او پتھر دی رگڑ تو بچیا ہی رہندا سی جیڑا دانا پائے جیڑا دانا پائے جب تک وہ کلی دے نال ہے انہوں پتھر دا رگڑا نہیں چڑھ سکیا وگرنا پتھر دے پھرنا پہ رگڑا چاڑی جانا ہے دانیاں نو آٹا بنائی جانا ہے لیکن جیڑا دانا کلی دے نال نہیں نا سی اس دانے نو کبھی پتھر دا رگڑا نہیں سی ملدا جدوں ہی دانا کلی تو جدا ہو کے اگاں دور ہوندا سی پتھر کہندا آ جا اللہ اکبر